کہ جداں لکھنا نعت حضور دی میں، سر ادب توں خم ہو ویندا ہے۔ واہ، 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 واہ۔ سر ادب توں خم ہو ویندا ہے۔ افضل بھائی، نہیں رہندے ہوش جہان دے، مڑ لوں لوں وچ دم ہو ویندا۔ واہ، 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 واہ۔ تے لکھی رکھنا نغمے عربی دے۔ ہاں۔ انج مست قلم ہو ویندا ہے۔ واہ سائیں۔ میں ہور خدا توں کے لینا ہے، میرا صابر کم ہو کم ہو ویندا ہے۔ واہ، واہ، صابر واہ، واہ، صابر واہ۔ واہ، صابر واہ۔ تے آئی واری جدن حسین دی صابر، دھائیں مار قبیلے رو پئے۔ آہا۔ واہ، واہ۔ مڑ رب دے عرش تے نوریاں دے سب ہاڑے ہیلے رو رو پئے، رو پئے۔ واہ۔ تے ہر اکھ چوں موتی ہنجواں دے۔ ہاں۔ بنے جدن وسیلے رو پئے، سنی جدن تلاوت قاری دی، کربل دے تیلے رو تیلے رو پئے۔ واہ، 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 واہ سائیں، واہ، واہ سائیں۔ بہت مہربانی جی۔ دوہڑا، دوہڑا۔ کہ جداں تہاڈی نذر شعر۔ جی، جی، بھائی۔ اج عاطف خان تے زاہد خان تے بھائی افضل، میرے پیارے دوست نے بھائی احمد بشیر صاحب۔ تے جاگے بخت صابر دے پچھلے پہر، مڑ سنگتاں کھڑیاں لدھیاں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ اسرار خان، تیری نذر شعر۔ جیو، جیو۔ کہ جاگے بخت صابر دے پچھلے پہر۔ ہاں۔ مڑ سنگتاں کھڑیاں لدھیاں۔ ہاں۔ اللہ جوڑ رلایا اجڑیاں دا، مڑ گزریاں گھڑیاں لدھیاں۔ واہ، واہ، واہ۔ تے دھاگا امن امانات بھائی، جی، جی۔ سنگتاں دا۔ سنے موتیاں لڑیاں لدھیاں۔ 12 سال گزر گئے کھڑیاں نوں، جنجوں ثابت چڑھیاں۔ چڑھیاں لدھیاں۔ واہ، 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 صابر، واہ، واہ۔ کدی ویکھ تاں سہی توں ہن آ کے، اکھیاں دا منظر ہور ای۔ ہاں۔ گئیاں پاٹ ہجر دیاں جھکھڑاں وچ، پکھیاں دا منظر ہور ای۔ ہور ای۔ تے جیہڑیاں لائیاں نی دھونیاں سینے وچ، ہاں۔ بکھیاں دا منظر ہور ای۔ دوروں ڈٹھیاں صابر چنگیاں لگیاں، چکھیاں دا منظر ہور ای۔ واہ، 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 واہ۔ واہ صابر۔ واہ سائیں واہ۔ واہ صابر واہ۔ بس میں سوہنے دا ناں کمانا۔ ہاں۔ تے کوئی نہیں کم شم، میں ویہلا۔ ویہلا رہنا۔ کوئی پچھے صابر تاں دس چھوڑی۔ واہ، واہ، صابر دی زبان تے۔ نہیں، ایہہ نکال، ایہہ نکال۔ اگلے شاعر نوں دعوت دیواں۔ ہک شعر ہور۔ ہک ہور شعر سنا دیو جی۔ ایہہ تہاڈے واسطے شعر ہے بھائی افضل بھائی، کہ در سخی دے توں جد وی لنگھیں، ہاں۔ جھولی اڈ لئیں۔ خالی واپس او نہیں گھلیندے، علی دے پتراں توں پتر منگیں۔ واہ، واہ، واہ۔ علی دے پتراں توں پتر منگیں۔ واہ سائیں۔ کیوں؟ او ہک دے بدلے 1000 دیندے۔ واہ۔ کلھا اٹھ نہیں قطار دیندے، نال اٹھ دی مہار دیندے، او زندگی صابر سنوار۔ سنوار دیندے۔ واہ، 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 واہ۔ او زندگی صابر سنوار دیندے۔ او بی بی زینب دے پاک ویر ہن۔ علی دے پتر ہن تے ساڈے پیر ہن۔ ہور دس کی کماندے پئے آں، انہاں دا صدقہ تے کھاندے پئے آں۔ واہ، واہ۔ بہت مہربانی۔ واہ۔